کدی خواب شہر مدینے دے بازار نظر آ جاون ابو بکر عمر عثمان علی چارے یار نظر آ جان تے کربل دے سچے کافل دے سالات نظر آ جاوے اکھ کھلان تو پہلا تابش نو سرکار نظر آ جاوے سرکار نظر آ جا جتھوں منگتا کالی ہاتھ جاوے او کوئی دربار نہیں ہوندا جیڑا تابش دل دیا نہ جانے او کوئی دلدار نہیں ہوندا تے مالک دا حکم بجا رکھنا ہے کسے حال انکار نہیں ہوتا کھاتے ہندیاں منگیے غیراتوں ساتھ ہوئے سرکار نہیں ہونا کھاتے ہندیاں منگیے غیراتوں ساتھوں اے سرکار نہیں ہوندا ساتھوں اے سرکار نہیں ہوندا میں کدن دا بکھڑا مر جادا مینوں سائیاں یار بچایا ہے کاسا ادھر دا تابش نہیں چایا سونے خیر جدن دا پایا ہر مشکل وچ عقیدہ ہر مشکل وچ او آ جاندے مائے صدقے اے عظمائے جندے جوڑے عرش دی سیر کر میں تا اے او جیا پھر بنا او جندے جوڑے عرش دی سیر کر میں تا اے او جیا پھر بنا سبحان اللہ آئیے حباب اس طرح کا حکم ہویا بہت خوبصورت کلام آپ دی سماعتاں دے حوالے